علیہ وآلہ وسلم دی ذات اقدس نے حضرات بعد نماز تراویح عظیم و شان بے مثال پروگرام درس قرآن و حدیث مسجد انتظامیہ جماعتی نمازی معاونین بزرگان دین قاری نعیم الدین صدیقی صاحب فضیلت الشیخ مولانا عطا الرحمان صاحب فضیلت الشیخ حافظ محمد آصف صاحب انتظامیہ جماعتی نمازی پنڈ والے گاؤں والے اہل علاقہ اللہ پاک تمام بھائیاں دی ہر طرح دی محنت محبت اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ حضرات 20ویں روزے دی تیاری واسطے نماز تراویح ادا کر لی ہے الحمدللہ۔ نیکیاں دا موسم بہار بڑی تیزی نہ گزرتا جا رہے ہیں۔ آخری اشرا شروع ہونے والا ہے۔ جڑے روزے رکھے نے اللہ پاک قبول فرمائے، جڑے رہتے نے پہ اللہ پاک بقیہ روزے بھی رکھن دی توفیق دے، آمین کو۔ رمضان دے مہینے دیا مزید برکات رحمتاں سمیٹن دی اللہ پاک توفیق دے۔ صحیح البخاری جڑا بندہ اللہ پاک دی رضا لی، توجہ ہے میری طرف، میں گفتگو شروع کرنے لگا، توجہ ہے۔ سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے جڑا بندہ اللہ دے راہ پر نکلے اور ایک روزہ رکھ لے، رمضان دے روزیاں دی گل نہیں ہو رہی، عام دنوں دی، اللہ دے راہ نکلے ہے، ایک روزہ اللہ واسطے نے رکھے ہے، خدا دی قسم اللہ پاک اتنا راضی ہوتا ہے، ایک روزے دے بدلے اتنا راضی ہوتا ہے، اتنا راضی ہوتا ہے۔ 70 سالہ دے اندر بندہ جتنا سفر طے کرتا ہے نا، 70 سالہ دی مسافت جتنا سفر جتنا بندہ طے کرتا ہے، اتنی اللہ پاک اپنی رحمت نال اس بندے نو جہنم تو دور کر دیتا ہے۔ ایک روزے دے بدلے 70 سالہ دی مسافت جہنم تو اللہ پاک دور کر دیتا ہے۔ تے ذرا سوچو جڑا رمضان دے سارے روزے رکھے، تراویاں پڑھے، صدقہ خیرات کرے، سحریاں افطاریاں، پنجے نمازاں، تلاوت قرآن، دسو ذرا رب کتنا کو راضی ہوندا ہوئے گا، سبحان اللہ۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحیح البخاری جڑا بندہ رستہ صاف کر دیندہ ہے، رستے اندر کوئی ٹانی، کوئی شاخ درخت دا چاپا ٹیڑی مسافراں پریشان کر دی ہے، اس نیت تے بندہ ٹینی کٹ دے وے کہ رائی پریشان ہوندے نے، اس عمل دی وجہ نال اللہ گناہ بھی معاف کر دیندہ ہے، آسمان تے رب راضی ہو جاندہ ہے۔ اے اللہ پاک نو راضی کرن دا مہینہ، پتر بھیجا ادھر میری طرف کو، خیر خواہی دا مہینہ، ہمدردی دا مہینہ، ایک دوسرے نال محبت دا مہینہ۔ میں تو انہوں تیسری حدیث صحیح البخاری جو سنان لگا، جڑا بندہ ایک کھجور دا دانا اللہ پاک دے راہ دے اندر صدقہ کر دیندہ ہے، 1500 2000 روپے دا ایک دانا کھجور دا نہیں ہوندہ، 10 روپے دی 5-7 آ جاندی ہے، ایک دانا کھجور دا جو بندہ اللہ پاک دے راہ دے اندر صدقہ کر دے، رب اتنا راضی ہوتا ہے، اتنا راضی ہوتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اس کھجور دے دانے نو اللہ پاک چک کے اپنی ہتھیلی تے پالنا شروع کر دیندہ ہے، جویں لوگ گھوڑیاں دے بچے پالتے نے، جانوراں دے بچے پالتے نے، اللہ پاک ایک کھجور دے دانے نو اپنی ہتھیلی تے رکھ کے پالنا شروع کر دیندہ ہے۔ صحیح البخاری، قیامت دا دن ہوئے گا، پہاڑ دی مانند نیکی اس بندے دے نامہ اعمال اندر جنہیں اللہ دی رضا لی ایک کھجور دا دانا رب دی راہ دے اندر دیتا ہے۔ ذرا سوچو ایک دانا کھجور دا دینا رب اتنا راضی ہوندہ ہے، جنہاں روزانہ ہی افطاریاں کرائے، روزانہ غریباں کھانے کھلائے، روزے رکھے، عمرے حج زکات دے، عشر دے، سوچو رب کتنا کو راضی ہوئے گا۔ چوتھی حدیث سن لو، صحیح مسلم دی روایت ہے، جڑا کھانے دے ایک ایک لقمے تے رب دی تعریف کرے، پانی دے ایک ایک گھونٹ تے رب دی تعریف کرے، اس عمل دی وجہ نال آسمان تے رب راضی ہو جاتا ہے۔ خدا را نیکی نو نیکی
کرو. یہ نہ سمجھو اے چھوٹی نیکی اے میں نہیں کرنی, میں بڑے بڑے نیکے کرنے ہیں. نیکی نیکی ہوتی ہے, کوئی چھوٹی ہوئے یا بڑی ہوئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک عورت بڑی گناہگار خطا کار حضرات گناہاں دے پہاڑ لے کے تری پھرتی ہے. اینوں پیاس لگی, سفر دے دوران کنویں چوں پانی کڈ کے پی لیا, باہر آئی کتے دا چھوٹا جہا بچہ پیاس نال بلک رہا, گلی مٹی چٹ رہا. اس بی بی نے پھر کنویں چوں پانی نکالیا, اس کتے دے بچے نے منہ اندر چند پانی دے قطرے پائے. اے چھوٹے جے جانور تے کتے دے بچے تے ترس کھاتا. اے ادا رب نو اتنی پسند آئی, اتنی پسند آئی, آسمان تو رب نے اعلان کر دیتا جا بی بی تیری زندگی دے سارے گناہ معاف نہیں. چھوٹا جہا عمل ہے, نیکی نو نیکی سمجھا کرو, پاویں بڑی ہوئے پاویں چھوٹی ہوئے. جے چھوٹیاں نیکیاں چھڈن دی عادت پے جائے بندہ بڑیاں نیکیاں بھی چھڈن لگ جاتا ہے. چھوٹا سمجھ کے گناہ کرو نا, چھوٹی سمجھ کے نیکی چھوڑو نا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مسند احمد کی روایت ہے جیڑا بندہ مسواک کرتا ہے, مسواک سمجھتے ہو, مسواک کرتا ہے, مسواک منہ دی پاکیزگی ہے. اس عمل دی وجہ نال آسمان تے خدا دی قسم رب راضی ہو جاتا ہے. امیاں دند اپنے چٹے ہونے نے, آسمان تے رب نے راضی ہو جاتا ہے. کئی ایسے بندے نے جدوں دے جمے نے اج تک انہوں نے مسواک نہیں کی تھی. لو چھوٹا جہا معمولی عمل ہے لیکن نبی پاک دی عظیم سنت ہے. منہ اپنا پاک صاف ہونا ہے, آسمان تے رب نے راضی ہو جانا ہے. تو جب اللہ پاک بندیاں تے راضی ہو جائے پھر پتہ کی ملے گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جدو میں حدیث تو سنانی ہے نا تسی آپ پہ سبحان اللہ کہہ دینا, میں نو اشارہ کرنے دی لوڑ ہی نہیں پینی. انشاءاللہ میرا ایمان ہے تہاڈی آپ پہ سبحان اللہ باہر آئے گی. جس بستی تے, جس گاؤں تے, جس شہر تے رب راضی ہو جائے, حضور فرماندے نے اللہ پاک بادلاں نو رات نو حکم کر دے جاؤ اس بستی تے رحمت دی بارش برسا دیو. رات نو میہ پہ جاندا ہے, سویرے خدا دی قسم اللہ پاک سورج نو چمکا دیندا ہے. اس حدیث دے اگلے الفاظ جدو رات نو بادل بارش برساندے نے اللہ پاک فرماندے نے بارش برسا دیو, میہ پا دیو, لیکن خبردار گرجنا نہیں, شور نہیں پانا. کیوں؟ میرے بندے آرام کر رہے نے کتے انہاں دی نیند اندر خلل پیدا نہ ہو جائے. سبحان اللہ. جدو رب راضی ہو جائے پھر رب اپنے بندیاں دی نیند اندر بھی خلل آن دیندا. بولو جس بستی تے رب راضی ہو جائے اپنے بندیاں دی رب نیند بھی خراب ہون دیندا. اللہ کرے رمضان دا مہینہ ہے اسی رب نو راضی کرنے والے بن جائیے. آمین کہو. دم کران آئے ہو تقریر سنن آئے ہو, ذرا کہو سبحان اللہ. دماں دا ٹائم ہو گیا, تقریر سنو, ادھر میری طرف دیکھو, جاگ کے بہو تے میں منٹاں والی گفتگو کرنی ہے تے جلدی تہاڈی جان چھڑ دیاں, گوڈے چھڑ دیو, جاگ کے بہو. او نہ ہوئے تقریر اتوں لنگ جائے تے سارے تھلے آ جاؤ. میں گزارش کر رہا میں کوئی تانوں 8-9 نبی پاک دی حدیثاں سنا دتیاں نے. ادھر میری طرف دیکھو, میں عرض کرنا چاہنا اللہ کرے رب ساڈے تے راضی ہو جائے. آمین کو. حضرات بابرکت مہینہ, اللہ نو راضی کرنے والا مہینہ. اللہ نو راضی کرنے دے بڑے فارمولے نے, لیکن ایک گزارش آج میں تھوڑے نہ کرنا چاہتا. حضور فرماندے نے جینا ابو زمین تے راضی ہے, خدا دی قسم آسمان تے اس بندے تے رب راضی ہے. ترمذی دی روایت. باپ دی رضامندی اندر اللہ پاک دی رضامندی ہے, ابو دی ناراضگی اندر اللہ پاک دی ناراضگی ہے. دوسری روایت اندر آقا فرماندے نے نماز روزہ حج زکات جڑا بندہ جنال ماں باپ کی خدمت کرے جنت بھی ملے. جنت اندر حضور دا گوانڈ بھی, مگر شرط ہے ماں باپ کی خدمت ادب و احترام ضروری. اگر انہیں ماں باپ کی خدمت نہیں کی تھی
نمازاں دا کوئی فائدہ نہیں، ماں باپ ناراض نے حجاں زکاتاں دا کوئی فائدہ نہیں، زمین تے ماپے ناراض، آسمان تے رب ناراض۔ قرآن پتہ کی آندا ہے، فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ بس یہ گل اج میں تواڈے نال کرنی ہے، زمین تے ماپے راضی، آسمان تے رب راضی۔ حضرات میں 15واں پارہ قرآن پڑھ لگا جے، وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ ترجمہ کیے، اللہ پاک نے فیصلہ کر دیتا ہے، اللہ تعبدوا الا ایاہ، پہلا حق رب دا، عبادت اپنے رب دی کرنی ہے، منت منوتی نظر و نیاز تمام قسم دی عبادت دا حقدار صرف اور صرف آسمان والا داتا۔ دوجے نمبر تے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، کہو ذرا سبحان اللہ۔ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، دوسرے نمبر تے اللہ پاک فرماتے نے اپنے والدین دے نال حسن سلوک کرو، والدین دا ادب و احترام عزت اور توقیر کرو۔ قرآن دا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما۔ اللہ پاک فرماتے نے ماں باپ دونوں یا دونوں وچوں ایک بڑھاپے نو پہنچ جائے، اف ولا تنہرہما، اف تک نہیں کہنا کی مانی، اپنے ماں باپ کے سامنے اوہ کہہ کے سر نو نہیں مارنا، متھے تے وٹ نہیں ہو پانا، متھے تے تیوڑی نہیں پانی، ماں باپ کے سامنے اوہ نہیں کرنا۔ اللہ ذوالجلال فرماتے نے اوف تک نہیں کہنا، انہاں نو چڑکنا بھی نہیں، بلکہ وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ ادب و احترام، عزت اور توقیر دے نال، احترام نال بات چیت کرنی ہے، بدتمیزی نہیں، ٹیڑھا ہو کے اوکھا ہو کے اورا جا نہیں بولنا۔ قرآن کہہ رہے ہیں، گل میں نہیں کر رہا، قرآن اندر قولن کریما، اپنے ماں باپ دے نال عزت نال احترام نال بندے دے پتراں والی گل کرنی ہے، عزت اور توقیر نال بات کرنی ہے۔ قرآن اندر وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، اپنے دونوں کندھے ماں باپ کی خدمت واسطے ہمیشہ چکا دینے نے، اور کہنا کی ہے عرشاں والے ربا میرے ماں باپ نو معاف کر دے، جویں نہ بچپن اندر پالے سمیا، وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ قرآن دا پہلا پارہ تے دوجا مقام میں پڑھ لگا، ادھر میری طرف دیکھو، اللہ ذوالجلال فرماندے نے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ، سبحان اللہ،
سبحان اللہ فرشتے کہنے تسی چپ رہو فرشتے سبحان اللہ کہنے ہیں بلکہ تسی این کرو چلے جو میں فرشتیاں کو تقریر کر لیں گا دسو بھائی سبحان اللہ دا کی معنی اللہ تو پاک ہے کی معنی ربا تو پاک ہے سبحان اللہ سبحان اللہ تے رمضان اندر ایک باری سبحان اللہ کو تے 70 گنا 700 گنا عام دنوں نالوں زیادہ ثواب ہے کہو خطرہ سبحان اللہ جے بندہ شرم کرے نا حقہ پین تو شرم کرے غلط نیٹ استعمال کرن تو شرم کرے گالاں کڈن تو شرم کرے جھوٹ بولن تو شرم کرے چغلیاں کرن تو شرم کرے شرارتاں کرن تو شرم کرے سبحان اللہ کہن تو شرم کرنی چاہیے اچھا ذرا کہو سبحان اللہ وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِّنكُمْ وَأَنْتُمْ مُعْرِضُونَ اللہ پاک رہے اولاد یعقوب علیہ السلام بنی اسرائیل قوم کو البادہ لیا اے بنی اسرائیل قوم بادہ کرو پہلا بادہ لا تعبدون الا اللہ ایدر میری طرف دیکھو ماں باپ دا حق ہے عبادت اللہ پاک دی کرنی ہے خدمت اپنے ماں باپ دی کرنی ہے عبادت اللہ پاک دی حسن سلوک اپنے ماں باپ دے نال لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا میں نا رات میں اتنا لمبا سفر طے کر کے تھوڑے کو لا رہا ہوں اللہ جان دو میرا ڈرائیور انتہائی بیمار ہے دوائی استعمال دم بھی کیتے بہت زیادہ طبیعت خراب ہے کاری امجد صاحب کی بیٹی بیمار ہے گھروں فون آ رہے ہیں تے جے ایجنڈا نہیں نہ ہوندا تے سیدھے اسی گڈی گھر کو پا دیندے تے معذرت کر لیندے یہ صرف تواڈے نال محبت تواڈی ناراضگی دا ڈر اپنی مجبوریاں سے پشے پست ڈال کے پھر بھی پہنچ گیا تے جے تسی اجے بھی سبحان اللہ نہ کو ڈلے ڈلے بہت پھر کوئی گل نہیں میں تے جڑا باز کرنا کر کے چلا جاؤں گا میں تے اگے بھی بغیر باز کرن تو کئی چکر مار کے عارف نو پوچھو جس مقصد لیے آنا میرا ایک بھی مقصد نہیں حل ہویا لیکن میں پھر بھی محبت کر رہا تے جو سی تقریر سن کے سبحان اللہ نہ کو تے پھر میں سمجھا گا جٹاں دی اجے بھی سوئی اوتھے ہی اڑی ہے لا تعبدون الا اللہ کشمیر پہاڑاں تقریراں کیتیاں خدا دی قسم لوگ سبحان اللہ دی گونج وہ اتنی محبت آن نہیں سن دیندے آندے ہن جدوں آنا ہے ہفتے نوں آؤ تے جمعرات نوں واپسی جاؤ 8 دن ساڈے کول رہو تسی کدے گیا بھی کدے رات بھی ساڈے کول رہ جاؤ ایتھے تسی ایک رات نہیں کدے رکھیا بھی رہ جاؤ سویرے سحری کر کے فجر تو بعد پھر درس دے کے چلے آ جائے آزاد کشمیر والے 8 دن آندے نے رہو تے حالانکہ انہاں نال میرا پیار نہیں میرا پیار تواڈے نال ہے یہ ایسا پیار ہے ادھروں پیار ہی پیار اگوں جواب اگوں پتہ کی آواز آندی ہے آپ کے مطلوبہ نمبر سے جواب موصول نہیں ہو رہا لا تعبدون الا اللہ میں دانے کٹھے کرن نہیں آیا عشر لین نہیں آیا نہ میں چندہ منگن آیا کہ تسی پریشان ہو مولوی تقریر کر کے بعد عشر مانگ لے لیاؤ مدرسے لے تے پھر بندہ چپ کر کے بھائی میں تو قرآن سنان آیا تے پھر کافی پریشانی ہے نہ تو چندے دا ڈر نہ تو مطلب ہے دانیاں دا ڈر نہ عشر دا نہ فطرانہ نہ لینی نہ دینی بس قرآن سننا ہے اللہ کو راضی کرنا ہے دعاواں میرے کو لگیاں نے بزرگاں نے آمین کہہ دینا ہے اللہ کو راضی کر کے انشاءاللہ گھر نوں چلا جانا ہے جے اجے بھی پریشان ہو مینوں پتہ ہے ایتھے سچے کھبے دوستاں نے منگ چندے تانوں ڈرا انہاں دیتا ہے جڑا بھی مولوی آندا تسی سمجھو پتہ نہیں چندہ منگنا ہے ذرا کہو سبحان اللہ ہر بندہ چندہ منگنا نہیں ہوندا کوئی تہاڈا اپنا یار سجن بھرا بھی قرآن سنان آیا ہے
کچھ فرق ویکھیا کرو جڑا اللہ دی رضا واسطے قرآن سنان آیا تے جڑا چندہ لین آیا وہ بھی چلو تسی تعاون کر دیو رب دی رضا لئی رب تہاڈا تعاون قبول فرمائے ایک غریب ماڑا بندہ ڈیرہ غازی خان تو آیا میں جدوں بھی ایتھے آیا کوئی نہ کوئی سفیر آیا ہوتا ہے مطلب ہے کہ تسی پنڈ والے واہوا تعاون کر دیو غریباں نال چلو اللہ پاک قبول فرمائے میں تواڈے نال میرا چندے تو علاوہ کوئی ذاتی تعلق ہے ذرا جاگو محبت نال جنہ خوش ہو کے تسی بیان سنو گے انیاں انشاءاللہ رج رج میں تانوں ہاتھ چک چک کے ایتھے بھی دعاواں دیاں گا تے موٹر وے تے 120 دی سپیڈ اندر گڈی ہوئے گی تے میں ہاتھ چک کے اوتھے بھی 120 دی سپیڈ اندر دعاواں کراں گے انشاءاللہ ذرا چکو باں سجی تے کہو سبحان اللہ ماشاءاللہ ہن تسی جان پے ہو ہن ذرا میں انشاءاللہ تقریر شروع کرن لگا ادھر میری طرف دیکھو وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا ترجمہ ہو جائے ترجمہ جے تسی جاگ پہ ہو محبت نال جاگ پہ ہو تے میں ترجمہ کرن لگا کریمان نساواندا کریمان نساواندا پہلا حق دین دائے پھر حق پیو ماواندا لا تعبدون الا اللہ پہلا حق رب دا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا دوجا حق ماں باپ دا کریمان نساواندا کریمان نساواندا پہلا حق دین دائے پھر حق پیو ماواندا پھر حق پیو ماواندا باقی سب افسانے ہیں سورہ کی سمجھ آ جاتی باقی سب افسانے ہیں باقی سب افسانے ہیں پیو ماں دھرتی تے پیو ماں دھرتی تے انمول خزانے ہیں پیو ماں دھرتی تے انمول خزانے ہیں کریمان نساواندا کریمان نساواندا پہلا حق دین دائے پھر حق پیو ماواندا دل سوچ کے ڈر جاوے دل سوچ کے ڈر جاوے پیو ماں دے مرن کولو پیو ماں دے مرن کولو بندہ پہلا مر جاوے بندہ پہلا مر جاوے کریمان نساواندا پہلا حق دین دائے پھر حق پیو ماواندا پھر حق پیو ماواندا بڑا شان پیو ماواندا بڑا شان پیو ماواندا پیو ماں دے ہوندیاں ڈر پیو ماں دے ہوندیاں ڈر کی گرم ہوا واندا کی گرم ہوا واندا پہلا حق پڑھنا کری نام کریم
ارمان پیو ماواں دے پیار ہومن کائے پیار ہومن کائے شالا پھین پھراواں دے شالا پھین پھراواں دے رکھوالی باغ دیے رکھوالی باغ دیے میں جنا گھر جاواں میں جنا گھر جاواں مارندی جاگ دیے مارندی جاگ دیے ڈر ظلمی ہوا دا ڈر ظلمی ہوا دا ڈر ظلمی ہوا دا اسماعیل عتیق نہ لوگو اسماعیل عتیق نہ لوگو پیو ماں دی دعا واندا پیو ماں دی دعا واندا کریمان نسا واندا پہلا حق دین دائے پھر حق پیو ماں واندا قرآن اندر فرمایا لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا قرآن اندر ماں باپ دے نال حسن سلوک کرو میں اپنی گفتگو دے دو حصے کرن لگا پہلے حصے اندر تھوڑی کو ابو دی شان تے ابو دا مقام کیونکہ اکثر بابے مینوں آندے نے مولانا ابے دی بھی شان بیان کرو اور جدوں پتر دی لڑائی ہوتی ہے پیو نال ہوتی ہے اے ماں دا بیٹے بڑا تابعدار ہے کوئی ابے دی بھی شان پورا بیان کرو جڑا دن رات اولاد لی تڑپدا ہے دھوپ دے اندر جلدا ہے بیماریاں نہیں پیندا حضرات پریشان ہے بیمار ہے پھر بھی اولاد لی تڑپدا ہے اللہ کے اونے رسول نے جڑی ابے دی شان بیان کیتی ہے وہ بھی لوگاں سامنے رکھو اکثر بابے مینوں آندے نے حضرات اس حوالے نال دو چار میں قرآن پاک دیاں آیتاں اور دو چار احادیث بیان کر کے گل اگے تھوڑا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا الوالد اوسط ابواب الجنہ میری طرف دیکھو گوٹے چھڑ دے الوالد اوسط ابواب الجنہ باپ جنت مین گیٹے باپ جنت مین دروازہ ہے اللہ ذوالجلال دے نبی نے باپ رو جنت مین دروازہ کے آئے اور خدا دی قسم میری طرف دیکھو جنت 8 دروازے گج کے ذرا جواب دیو جنت کنے دروازے 8 دروازے نے ایک جنت دا دروازہ کنا کو کھلا ہے 10 فٹ 12 13 نانا آقا فرماندے نے جتنا مکے تو بصرہ شہر ہے اتنا جنت دا ایک دروازہ کھلا ہے مکے تو بصرہ شہر 1160 کلومیٹر اور میاں 1160 کلومیٹر یہ تو کراچی یا کراچی تو پرے اتنا لمبا چوڑا جنت دا ایک دروازہ ہے جنت دے کل 8 دروازے پہلا دروازہ باب الصلاۃ باب الرجان ریان و دروازے جن دے وچوں روزے دار گزرن گے انجی 8 دروازیاں جو خدا دی قسم نبی پاک بیان کرتے ایک جنت دا دروازہ جن دا نام اللہ پاک نے باب الوالد رکھیا باب الوالد ابو دے نام دا دروازہ حضرات باپ دا اتنا مقام ہے اللہ پاک نے جنت دا ایک دروازہ جن دا نام ہی ابو دے نام تو رکھ دیتا ہے اور حدیث میں پڑھ رہا ہوا الوالد اوسط ابواب الجنہ باپ جنت دا مین گیٹ ہے سنو ذرا دوسری حدیث آقا فرماندے نے 3 بندے انجدے جنہاں دی دعا رب کبھی بھی رد نہیں کردا وہ میاں 3 بندے کیڑے کیڑے پہلے نمبر تے مظلوم بندہ جڑا
جڑی بھی دعا کرے اللہ پاک مظلومہ دی دعا کدی بھی رد نہیں جے کرتا دوجے نمبر تے مسافر بندہ مسافر ہاتھ چوکے جڑی دعا کرے اللہ پاک مسافران دی فوراں قبول کر لیندا ہے میں مسافر دعا کرا یا اللہ جتنے میرے باپے بزرگ نوجوان آئے میری ماما بہناں بیٹیاں سبنا تے راضی ہو جا آمین کہہ دیو یا اللہ سبنا تے راضی ہو جا اساں گناہگار سانو معاف کر دے راضی ہو جا یا اللہ جڑے بیمار بیٹھے نے تندرستی دے دے جڑے مقروض بیٹھے قرضے دور کر دے جڑے پریشان نے پریشانیاں دور فرما مسافر دی کوئی بھی دعا اللہ پاک رد نہیں جے فرماندے تیجے نمبر تے آقا فرماندے نے باپ جیڑا اولاد دے متعلق دعا کرے ادھر میری طرف دیکھیا جے جھنڈا والی دیو باشیو خدا دی قسم ابا اولاد لئی ہاتھ چوکے جڑی بھی دعا کرے اللہ پاک کبھی بھی نہیں جو موڑا بچیاں لئی ایک ایک دا نام لے کے دعا کریا کرو دعا کرنا باپ دا کم میں شرف قبولیت و نوازنا آسمان والے رب دا کم میں اے باپ دی عظمت رات اور قرآن پاک جو میں تین اشارے کرا اے میرے ہاتھ اندر قرآن ہے میں کپا چھٹن نہیں آیا پہلا مقام ہے حضرت نوح علیہ السلام اپنے بیٹے نو آندے نے پتر آ میری کشتی تے بہ جا بیٹا دا ابا جی نہیں ہو بینا خدا دی قسم ہے قرآن دے کرے ترجمے والا قرآن جا کے پڑھ لیا جے سورہ ہود میری طرف دیکھنا خدا دی قسم ابو دی نافرمانی کی تھی پانی اندر ڈوب کے کھوتے کھا کھا مر گیا جیڑا پتر ابے دے آنکھیں نہیں لگیا وہ پانی اندر کھوتے کھا کے ڈوب کے مر جاندا ہے کل سنیا جے ایک اور باپ اپنے بیٹے نو آندا پترا گردن تیری ہے چھری میری ہے اے حضرت ابراہیم نبی نے قرآن اندر فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين قرآن اندر ابراہیم نبی نے پتر نو کیا بیٹا میری کشتی میرے آنکھیں لگ جا بیٹا میں نو خواب آئیے تے میں تیری گردن تے چھری چلا رہا ہوں نو نبی نے پتر نو کیا او بھی نبی ہے اے بھی نبی ہے اس پیغمبر نے کیا پتر کشتی تے بہ جا پتر نے انکار کر دیتا اے باپ بیٹے نو آندا میں تینو سپا کر رہا چھری میری دس تیری کی مرضی ہے بیٹا آندا ہے ابو جی جو حکم آیا پورا کرو خدا دی قسم پتر ابے دی چھری تھلے سپا ہون واسطے لمبا پہ جاندا ہے اور میاں ایک کپ نہیں جے تیواں پارا قرآن سورہ صافات پڑھ کے دیکھ لیا جے حضرات آسمان تے ملائکہ ہلچل مچا دیتی یا اللہ او نافرمان ڈوب گیا بے فرما بردار سپا ہو گیا پڑھ کیویں پے گی قرآن اندر فلما اسلم وتلہ للجبین ابا سپا کر لی تیار پتر سپا ہو لی تیار ہے آسمان والے رب نے قیامت تک بند پا دیتی ہے لوگ قرآن پڑھتے رہن گے مسئلے حل ہوندے رہن گے خبردار چھڑیے اسماعیل کے گلے تے نہیں چلنا جیڑا ابو دا نہ فرما وہ پانی اندر ڈوب گیا جیڑا ابے دا تابعدار خدا دی قسم چل دی چھری تھلوں بچ گیا چھریاں کسے نو معاف نہیں کر دیا اے قرآن آندا ہے جیڑا ابو دا تابعدار ہے ابو دی فرما برداری علامہ اقبال رحمت اللہ علیہ بھی کہہ گئے کسی نے سکھلائے اسماعیل کو آداب فرزندی ابو دی آنکھیں لاکے چھری تھلے لمبا پیا رب نے جنتی میڈا پیٹ کے ذبح کرایا اسماعیل بچا لیا جے اجے بھی گل سمجھ نہیں آئی حضرات میں قرآن جو ایک اور اشارہ کرن
لگا دساں پتراں نے ابے نو روایا ابے نو ستایا بڑے باپ یعقوب علیہ السلام نو روان والے وقت آیا پوریاں لے کے منگتے پھردے نے اور جھڈ والی دیو باشیو 491 والے میری طرف دیکھو اے قرآن جے میرے ہاتھ اندر خدا دی قسم جے نہ دساں پترا ابے نو روایا ہے پوریاں لے کے منگتے پھردے نے آٹا دانا مک گیا جس پتر نے خواب بھی نہیں لکائی اس بیٹے یوسف نو رب نے مصر دا بادشاہ بنا دیتا ابو نو روان والے آٹا دانا مک گیا بوریاں لے کے منگتے پھرتے نے سورہ یوسف پڑھ کے دیکھ لے جنہیں خواب بھی نہیں لکائی اللہ پاک نے مصر دا بادشاہ بنا دیتا ہے خدا را میں ترلا کراں گا جی ابا جیندے تے ابے نو نہ روائی ابے نو خوش کر لے زمین تے ابو راضی آسمان تے رب راضی آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم کو ایک نوجوان آیا ہے آکے اپنے ابے دی شکایت کرتا ہے کہ میرا ابا ہوندا ہے میرے سامان مال وچوں جتنا دل کرتا ہے لے کے چلا جاندا ہے پوچھدا دسدا نہیں نبی پاک نو اپنے ابے دی شکایت لائیے کہ حضور نے صحابی نو بھیجیا جاؤ ایندے ابو نو بلا کے لے آؤ اونوں بلایا گیا بابا جی نبی پاک بلا رہے نے تواڈے پتر نے تواڈیاں شکایتاں لائیاں ابا کروں تر پیا تے رون لگ پیا دل اندر اللہ پاک نہ گلاں کرن لگ پیا یہ ابا نالے روندا ہے نالے دل اندر کوئی گلاں کردا ہے اللہ پاک تو علاوہ کسے نو پتہ نہیں گل سنیا جے جدوں نبی پاک دے کول پہنچے ہیں اللہ پاک نے بابا جی دے پہنچن تو پہلا جبرائیل نو گل دتا سونیو اس بابا جی نو پوچھو جڑیاں دل نال راج رب نال گلاں کیتیاں اپنے دل نال او گلاں تانوں سناوے آقا فرماندے نے بابا جی جڑے راج گلاں کردے آئے ہو کی کیا جائے بابا حیران ہو کے آندا سنیو تسی رب دے سچے نبی ہو اسی اسے لیے ایمان لے آئے تسی رب دے نبی ہو میری آواز تے باہر نکلی نہیں پر جڑیاں دل چ گلاں کیتیاں نے اللہ پاک نے او خبراں تانوں بیان کر دتیاں نے حضور اندر کی آئی بابا رو کے اندر میں کیا اوے پترا اج تم جوان ہو گئے ہیں تے میں کمزور ہو گیا اوے پترا تو کمان والا دولتاں والا ہو گیا ہے میں کمزور ہو گیا ہاں ہن تو شکایتاں لان لگ پے تینوں میریاں ضرورتاں دا پتہ نہیں جتنی ضرورت ہوندی اتنا میں تیرے مال چوں لینا تے تو شکایتاں لان لگ پے اوے پترا او وقت یاد کر جدوں تو بیمار ہو جاتا سا تے میں تیرا باپ ساری رات تینوں لے کے جاگدا رہندا تینوں بولن دا ول نہیں سی آوندا میں تینوں بولن دا ول تو انگلی پکڑ کے ترن دا ول رب دی رحمت توفیق نال سکھایا پرورشاں کیتیاں او بیٹیا تو جیڑی کہہ دیندا گل میں تیریاں ضرورتاں پوریاں کردا اودوں تو کمزور سے تے میں طاقتور ساں اج تو طاقتور ہو گیا میں کمزور ہو گیا ہن تو دولتاں والا ابے جی دیاں شکایتاں لان لگ پے او پترا کاش تینوں پتہ ہوندا کہ ابو دی ضرورت کی ہے کاش تینوں پتہ ہوندا کہ ایک باپ دی ضرورت کی ہے کاش تو باپ ہوندا تے میں پتر ہوندا تینوں پتہ لگ جاندا دل تے کی گزردی ہے یا انج کیا کاش تینوں پتہ ہوندا کہ کبے دی ضرورت کی ہے اولاد لئی اے ساریاں گلاں نبی پاک نے کیتیاں حضور رو رہے نے میرے آقا اس باپ دی گل سن کے اس جوان پتر تے گریبان تو پھڑے گریبان تو پکڑ کے جھٹکا دے کے میرے آقا نے پرے سٹیا فرمایا جوانا تو تیرا مال سب کچھ تیرے ابے دا جتنا مرضی استعمال
کرے کوئی پوچھن والا نہیں. حضرات میرے علماء بیٹھے نے, میرے آقا نو مکے اندر گند دیاں اجڑیاں سٹیاں گئیاں, نبی پاک نے کسے دا گریبان نہیں پھڑیا, حضور دی بیٹی دے پیٹ اندر نیزے مارے گئے, میرے آقا نے کسے دا گریبان نہیں پھڑیا, نبی پاک دے چچا نو شہید کیتا گیا, آقا نے کسے دا گریبان نہیں پھڑیا. ایک بیمان کافر نے نبی پاک دے گلے اندر صحابہ پاک اتنے وٹ چاڑے, میرے آقا دا چہرہ لال اکھاں ڈیلے بارانوں نے, میرے آقا نے گریبان نہیں پھڑیا. آپ سجدے اندر کے گندی اوجڑی سر تے رکھی گئی, گریبان نہیں پھڑیا, مکیوں کٹیا گیا, میرے آقا نے گریبان نہیں پھڑیا. آپ دے بلال تے ظلم ہوئے, میرے آقا نے گریبان نہیں پھڑیا. خدا دی قسم لوگو, آج اس بندے دا گریبان پھڑے ہے جن نے اپنے ابو نو روا ہے, جن نے اپنے ابے نو ستایا ہے. امیاں اس گل دی اہمیت دیکھو, ساری زندگی نبی پاک نے کسے دا گریبان نہیں جے پھڑیا, کوئی بندے دا پھڑیا ہے جن نے پورے باپ نو روایا ہے. تو سو جن نے ابو نو روایا ہے, نبی پاک ہوندے تے کتنے ناراض ہوئے نے, اوندا آستین تے گریبان پکڑ کے جھٹکا مارے ہے, اونوں پڑے جا سٹے ہے. خدا را اپنے ابو دے مقام کو سمجھو, ابو دی عظمت اور شان کو سمجھو, اپنے باپ دا خدمت گزار بن جاؤ. جے جیوندے نے قدر کرو, جے تر گئے تے دعاواں کرو, رب آخرت دی منزل آسان کرے. باپ لار کے پیار دلا سے لب دے نہیں, پر جاول جد باپ تے مڑ کے لب دے نہیں. باپ مرن تے سارے حوصلے ٹہ جاندے, پتر دیاں وچ مصیبتاں پہ جاندے, لوگ پرائے کدی بھی نیڑے لگدے نہیں, پر جاون جد باپ تے مڑ کے لبدے نہیں. ابو دی شفقت کیے, اپنی اولاد دی ہر گل سہ جاندے, اور بھی ہوئیاں دل دیاں دل وچ لے جاندے, کسے بھی دکھ تو بچیاں کولوں بچدے نہیں, پر جاون جد باپ تے مڑ کے لبدے نہیں, پر جاون جد باپ تے مڑ کے لبدے نہیں. میرے تیرے مرشد پاک دنیا تو تشریف لے گئے, نبی پاک دی بیٹی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ ابو دے بعد 6 ماہ زندہ رہیاں, ایک دن بھی ہسیاں نہیں, ابو دی جدائی اندر روندیاں رہندیاں. حضرات رنگ پیلا پہ جاندا ہے, اکثر بیبیاں دیاں نے فاطمہ دے جگر خون نہیں بڑھا رہا, فاطمہ میں کمزوری ہے, سیاڑیاں بیبیاں دیاں نے بیماری نہیں, اے ابو دی جدائی دا صدمہ ہے. جدوں دا سیدہ فاطمہ دا بابا جناب محمد صلی اللہ علیہ وسلم تر گئے نے, فاطمہ ابو دی جدائی اندر رو رو نہ ڈالے. ابو عام نہیں, نبیوں دا سردار, بیٹی نال پیار اتنا, آقا فرمایا کرتے لوگوں, فاطمہ بذات منی, جنہ فاطمہ نو تکلیف پہنچائے گا گویا کہ میں نو تکلیف پہنچائے گا. حدیث اندر ہوندے نبی پاک دے بعد بیٹی فاطمہ 6 مہینے زندہ رہی ہے, ایک دن بھی ہنسی نہیں, ابو دی جدائی اندر روندی رہندی ہے, اپنے ابو دی جدائی اندر آنسو بہاندی رہندی ہے. کر گئے باپ محبتاں والے, لے گئے نال ہاسے, دل نہیں لگتا محمد بخشا, ہن جائیے کیڑے پاسے, ہن جائیے کیڑے پاسے, آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں, اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں,
ਆਉਂਦੀਆਂ ਚੇਤੇ ਜਦੋਂ ਵਫਾਵਾਂ ਬਾਪ ਦੀਆਂ ਅਥਰੂ ਨਿਕਲਣ ਵੇਖ ਕੇ ਰੋਵਾਂ ਬਾਪ ਦੀਆਂ ਆਪਣੀ ਹਸਦੀ ਆਪਣੀ ਆਨੋ ਵੇਚ ਦਿੰਦਾ ਬੱਚਿਆਂ ਲਈ ਆਪਣੀ ਜਾਨ ਵੀ ਵੇਚ ਦਿੰਦਾ ਬੱਚਿਆਂ ਦੇ ਨਾਲ ਚੱਲਦੀਆਂ ਸਾਵਾਂ ਬਾਪ ਦੀਆਂ ਅਥਰੂ ਨਿਕਲਣ ਵੇਖ ਰਾਵਾਂ ਬਾਪ ਦੀਆਂ ਗੁੱਸੇ ਵਿੱਚ ਵੀ ਬਾਪ ਮੁਹੱਬਤ ਕਰਦਾ ਏ ਧੁੱਪਾਂ ਬਾਰਿਸ਼ ਪਾਲੇ ਸਭ ਕੁਝ ਚੜਦਾ ਏ ਸੰਗਨੇ ਰੁੱਖ ਦੇ ਵਾਂਗੂ ਛਾਵਾਂ ਕਾਟੇ ਰੁੱਖ ਦੇ ਵਾਂਗੂ ਛਾਵਾਂ ਬਾਪ ਦੀਆਂ ਅਥਰੂ ਨਿਕਲਣ ਵੇਖ ਕੇ ਰਾਵਾਂ ਬਾਪ ਦੀਆਂ ਬਾਪ ਕਦੀ ਵੀ ਹਿੰਮਤ ਟੁੱਟਣ ਦਿੰਦਾ ਨਹੀਂ ਬਾਪ ਕਦੀ ਵੀ ਹਿੰਮਤ ਟੁੱਟਣ ਦਿੰਦਾ ਨਹੀਂ ਰਹਿੰਦਾ ਸਿਰ ਤੇ ਉਹ ਕਦੀ ਵੀ ਡਿੱਗਣ ਦਿੰਦਾ ਨਹੀਂ ਕੰਡ ਨਹੀਂ ਲੱਗਣ ਦਿੰਦੀਆਂ ਬਾਵਾਂ ਕੰਡ ਨਹੀਂ ਲੱਗਣ ਦਿੰਦੀਆਂ ਬਾਵਾਂ ਬਾਪ ਦੀਆਂ ਅਥਰੂ ਨਿਕਲਣ ਵੇਖ ਕੇ ਰਾਵਾਂ ਬਾਪ ਦੀਆਂ ਆਉਂਦੀਆਂ ਚੇਤੇ ਜਦੋਂ ਵਫਾਵਾਂ ਬਾਪ ਦੀਆਂ ਅਥਰੂ ਨਿਕਲਣ ਵੇਖ ਕੇ ਰਾਵਾਂ ਬਾਪ ਦੀਆਂ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਭਾਵੇਂ ਹਸਦ ਕਰੇ ਇਹ ਕੱਪੂ ਐਸਾ ਹੈ ਜਿਹੜਾ ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਨਾਲ ਕਦੇ ਹਸਦ ਨਹੀਂ ਕਰਦਾ ਬਾਪ ਬੱਚਿਆਂ ਨਾਲ ਕਦੀ ਵੀ ਹਸਦ ਨਹੀਂ ਕਰਦਾ ਖੁਦਾਰਾ ਅੱਬੂ ਦੀ ਕਦਰ ਕਰਿਆ ਕਰੋ ਮੇਰੀ ਤਰਫ ਵੇਖੋ ਮੈਂ ਬੜੀ ਬੜੀ ਵਾਕਿਆ ਸੁਣਾਇਆ ਦੁਬਾਰਾ ਸੁਣਾਉਣ ਲੱਗਾ ਸ਼ਾਹਕੋਟ ਵਾਲਾ ਇੱਕ ਲਾਲ ਜੀ ਦਾੜੀ ਵਾਲਾ ਬਾਬਾ ਇਹ ਚੌਕਾਸਮ ਲਈਏ ਨਾ ਇਹਦਾ ਤਲਕ ਹੈ ਪਿਛਲੇ ਮਹੀਨੇ ਮੈਂ ਚੌਕਾਸਮ ਗਿਆ ਮੈਂ ਕਿਹਾ ਮੈਂ ਉਸ ਬਾਬੇ ਨੂੰ ਮਿਲਣਾ ਪੁੱਛਦਿਆਂ ਹਜ਼ਰਤ ਦੇ ਖਾਣੇ ਵਾਲਾ ਹੋਟਲ ਦੇ ਮਾਲਕ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤ ਹੋਈ ਤੇ ਜਮਾਤੀ ਸਾਥੀ ਨਿਕਲਿਆ ਆਂਦਾ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਉਹ ਸ਼ਾਹਕੋਟ ਵਾਲਾ ਵਾਕਿਆ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਸੁਣਿਆ ਜਿਹੜੇ ਬਾਬੇ ਨੂੰ ਪੁੱਤਰ ਨੇ ਝਿੜਕਾਂ ਦਿੱਤੀਆਂ ਉਹ ਬਾਬਾ ਗੱਲਾ ਮੰਡੀ ਅੰਦਰ ਮੇਰੇ ਕੋਲ ਕੰਮ ਕਰਦਾ ਸੀ ਉਹ ਚੌਧਰੀ ਆਂਦਾ ਮੈਂ ਗੱਲਾ ਮੰਡੀ ਅੰਦਰ ਆੜਤੀਆਂ ਤੇ ਬਾਬਾ ਬੁਢਾਪੇ ਅੰਦਰ ਵੀ ਪੱਲੇਦਾਰੀ ਕਰਿਆ ਕਰਦਾ ਉਸ ਬਾਬਾ ਜੀ ਦਾ ਨਾਮ ਗੁਲਾਮ ਹੈਦਰ ਮੈਂ ਕਿਹਾ ਬਾਬੇ ਨੂੰ ਮਿਲਾ ਦਿਓ ਆਂਦਾ ਮੌਲਾਨਾ 1.5-2 ਮਹੀਨੇ ਹੋ ਗਏ ਬਾਬਾ ਫੌਤ ਹੋ ਗਏ खुदा दी कसम कारी अमजद वेद दीगर उलमा बैठे ने कसम चुक के बाबा उनका सच्चा वाकया है मौलाना जेड़ा तुसा बयान कीता है वो असी सुनने बाबा जी सुनिया करते रोया करते हुण बाबा फौत हो गया साल 1.5 पहला दा वाकया उथों गड्डी ते बैठ के बाबा फैसलाबाद तू शेखूपुरे जांदे आ शाहकोट लारी अड्डा अद्धी रात दा टाइम इत्थे उतर जांदा है हजरात गड्डी ने लेट कर दिता है ते लारी अड्डे बैठा छोटा जिहा शाहकोट पंजाब पुलिस के नौजवान आए बाबा जी की गल है किधर जाना परेशान हो बाबा आंदा है एक इत्थे पिंड तीवा सिद्ध पिंड दा नाम है उत्थे मेरा बेटा रहिंदा है मैं अपने बेटे को चलिया गड्डी ने लेट कर दिता है मेरे को अपना फोन मोबाइल भी नहीं कि बेटे नु फोन कर सका पुलिस वाले भरा तेरे बाबा जी अगर पुत्र दा नंबर है ते नंबर दियो नंबर दिता गया कॉल मिलाई गई बाबा जी नाल गल कराई गई हजरात थोड़ी देर बाद गल करते आई बाबा दा पुत्रा मैं तेरा अबू गड्डी ने ले कर दिता है हो सके शाहकोट लारी अड्डे बैठा मैनू आके ले जा इतनी गल की ते बाबा रोन लग पिया रोंदे मोबाइल फोन ने वापसी पकड़ा दिता पुलिस वाले आंदे ने बाबा जी की गल है क्यों रोंदे हो रो के आंदा है मेरे पुत्र ने मैनू चिड़का दित्तियां ने आंदा है दफा हो जा बूथा चुक के अद्धी रात नूं तुर पे टाइम नाल नहीं सी आ सकदा इत्थे मर खप जा दफा हो जा सवेरे दिन चढ़े
گڈی آئے گی تے بہ کے آ جائی، خبردار میں تیرے واسطے بے آرام نہیں ہو سکتا۔ ابا رو کے آندا ہے جنہاں بچیاں لی میں ساری زندگی بے آرام ہو رہا، ساری زندگی بے آرام ہوندا رہا، پرواہ نہیں کیتی۔ اج جو پتر 9-10 کلومیٹر لین واسطے 15 منٹ لی میرے لیے بے آرام نہیں ہو سکتا۔ انہیں چڑکا ماریاں نے، پولیس والے آندے نے بابا جی اجازت دیو تے تانوں توڑ چھٹانے ہاں۔ بابا رو کے آندا نہیں میں کرے گیا تو انہیں بےزتی کرنی ہے، مینوں شوق نہیں دینا، گالاں کڈے گا میں نہیں جانا۔ ہائے میرے اللہ کے جدا دور آ گیا کہ باپ بچیاں تو ڈردے پے، باپ اولاد تو ڈری جاندے۔ اللہ میری توبہ آندا میں نہیں ہو جانا، انہیں میں چڑکا مار دیا نے۔ خدا دی قسم جدو اولاد انجدہ رویہ کرے، اکثر بابے آندے نے مولانا ایندے نالوں تے بے اولاد ہوندے تے چنگا سی۔ جی نا جدو اولاد نافرمانیاں کرے، بڑے ماں باپ دی پاکدہ تے امی دی دوپٹے دا خیال نہ کرے، حضرات پھر باپے رو کے آندے نے دے نالوں تے بے اولاد ہوندے چنگا سی۔ ادھر جی بابا بہ کے روئی جاندا ہے، پولیس والے آندے نے بابا جی اور کوئی تہاڈا رشتہ دار؟ بابا جی آندے نے ادھر 9 کلومیٹر دور ایک پنڈ ہے، اوتھے میری بیٹی رہندی ہے۔ سبحان اللہ، بیٹیاں والے سنیا جے اس پنڈ دا نام اسلام نگر ہے، اوتھے میری دھی رہندی ہے، دماغ دا نمبر دتا ملایا گیا، بابا جی نے گل کرائی گئی۔ بابا رو کے آندا بیٹی ہے میں تیرا ابو گڈی نے لے کر دیتا ہے، شاہ کوٹ لاری اگے بیٹھا، ہو سکے تے مینوں لے جاؤ۔ بیٹی دیاں پھول تے تائی نکل گئیاں، تائی نکل گئیاں، رو کے آندی اللہ کرے ابو تانوں تتی ہوا نہ لگے، وے ابو پیارے میری عمر بھی تینوں لگ جائے۔ ابا جی پریشان نہ ہو، ہنے تہاڈا دماغ تانوں آ کے لے جاندا ہے، فون بند ہو گیا۔ پھر دوبارہ بیٹی نے فون کیتا، دی پولیس والے ویرو اللہ دا واسطہ میرے ابو کتے نہ جان دے ہو، ہنے میرا خاوند آ رہا ہے، آ کے ابا جی نو لے جائے گا۔ جب تک ابو جی کرے نہیں پہنچے، بیٹی نے بستر تے قدم نہیں رکھیا، بیٹیاں جو نویں بستر کٹ کے ابے لی بچھا رہی، کھانے پکا رہی ہے تے رو کے آندی اللہ جانے میرے ابو نے کھانا بھی کھاتا ہے کہ نہیں۔ باپ دے سر تے دیاں موجاں مان دیاں، باپ دے سر تے دیاں موجاں مان دیاں، تر جاون جد باپ تے پاپیاں نہیں جان دیاں، اپنے ویر ویر نہ دیا کے لگ دے نہیں، تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں۔ اگر میں ابو دی شان بیان کراں 2 گھنٹے اور لگ جان، گل نہیں جے مکھدی۔ میں ہن 2-3 گلاں امی دی شان اندر کرن لگا، ابو دی شان اندر تواڈے نال ادھار کر چلے آجے، لیکن 2 جملے سنا دینا۔ اوے باپ زندہ ہووے فکر ہوندی نہیں اولاد نوں، کرے رکھوالی کوئی توڑے نہ گلاب نوں، باغ تے بوٹیاں نوں کدی بھی نہ سکاوی ربا، باپ دا بچھوڑا تو کسے نوں نہ پاوی ربا، دھیاں پتر روندے جدوں باپ ٹر جاندے نے، لوکی یتیم آکھر دل گھبراندے نے، حوصلے یتیماں دے تو آپے ہی بتا
शहादत का मुकाम दे के जनता दे देता ही। अम्मियां मां ने बतन अंदर बच्चे का वजन उठाया, खून पिलाया, बच्चा बन के जगते आया, फिर छाती का दूध पिलाया। गर्मी नहीं बिंदी, सर्दी नहीं बिंदी, खुद बीमार हो जाती है, बच्चे की परवरिश कर दी। एक दो नहीं, कई कई ऑपरेशन हो गए, कई कई बच्चे पाले सामने, ये जम के जवान हो गए ने। हुण अम्मी नूं कुतिया कहन लग पे ने, अम्मी नूं गदी कहन लग पे। अल्लाह मेरी तौबा, बुखारी अंदर लिखे है, मेरे आका फरमाते ने लोगों मां दी नाफरमानी औलाद ते रब ने हराम कर दी है। खबरदार पुत्रो, बच्चो, जवानो, वीरो, अम्मी दी नाफरमानी ना करया जे। अबाम बिन होशब रहमतुल्लाह ने बयान करते ने, एक दिन असर तो बाद एक बस्ती दे कोलों गुजरे, एक कब्र खुली, कब्र विचों एक बंदा बाहर निकलिया, सर गधे दा, जिस्म इंसान वाला, गधे तरह आवाज़ां कसदा है, फिर कब्र दे अंदर चला जाता है। ये मंजर देख के अवाम बिन होशब रहमतुल्लाह ने परेशान हो गए। आंदे ने मैं तस्दीक करा गल की है। कब्रस्तान तो थोड़ी दूर एक डेरा, बुरड़ी जी अम्मा चरखा कतदी पई है। अम्मा ने पूछे, अम्मा ए कब्रस्तान अंदर एक अजीब मंजर देखे है, जिस्म इंसाना वाला, चेहरा गधे वाला, कब्र चो बंदा बाहर आया है, गधे तरह आवाज़ां कस के फिर चला गया। गल की है ते मां रो के आंदी है, परदेसिया की दसा ओ आम नहीं, ओ बेगाना नहीं, ओ मेरा अपना सक्का पुत्र है, ओ मेरा बेटा सी, शराबा पिया करता, जुआ खेलिया करता। मैं क्या पुत्रा रोजे रख ले, नमाजा पढ़, कुरान पढ़िया कर, मस्जिद में जाया कर, अल्लाह को डर जा। क्यों शराबा पीने, क्यों गुनाह करते, ते मैनू क्या करता? खबरदार, कदे तरह भौंकी जानी है, कदी तरह आवाज़ां कसनी है, ज़बान बंद कर। मां रो के आंदी है, वे परदेसिया मेरा पुत्र मैनू कदी क्या करता, चंद दिन बाद फौत हो गया, जदों दा दफन कीता, रोजाना कब्र चों असर तो बाद निकलता है, कदे तरह आवाज़ां कस के दोबारा फिर कब्र अंदर चला जाता है। ये मां नू कदी क्या करता? रब ने ऐसे अज़ाब अंदर मुब्तला कीता कि हजरात कब्र चों निकल के कदे अंदर आवाज़ कस के फिर कब्र अंदर चला जाता है। खुदारा मां नू नाराज ना करी, मैं सदके जावां मां दे नाम तो, मां अखां सीने ठंड पैंदी, जदों प्यार नाल मां कहिए, वीरो जदों प्यार नाल मां कहिए, लगदा जिवें पुलियां ते खंड पैंदी। जेड़ा करे ना मां नू कंड यारो, ओदी कदे भी नहीं पुंजे कंड पैंदी। जेड़ा पुत्र गुस्ताख होवे मां अपनी दा, जेड़ा पुत्र गुस्ताख होवे मां अपनी दा, ओनू दोनां जहानां च फंड पैंदी। जे जिउंदी है कदर करो, दुआवां लिया करो। बायजीद बुस्तामी रहमतुल्लाह अलैह अद्धी रात ने एक दिन अम्मी आंदी है, पुत्रा प्यास लगी, रात घड़ा मशकीजे दे कोल गए ते पानी खत्म है, सर्दी दियां ठठरदियां रातां, बर्तन चुकिया, पानी खूह तो लैन काफी दूर चले गए, सर्दी दियां रातां पानी दा बर्तन भर के ले आए, ते जदों वापसी आए ते अम्मी सौ गई, नींद आ गई। अम्मी दे कोल खड़ जांदा है, इधर मेरी तरफ वेखिया जे अम्मा जी दे कोल पुत्र खड़ा है, आंदा किते नींद खराब ना होए, अम्मा जी दी नींद खराब ना होए। हजरात ए अम्मी नू जगांदा नहीं, अम्मी नू जगांदा नहीं, कोल प्याला पानी दा लेके खड़ा है, और जिन्ना मां दी नींद दा एहतराम कीता है, खुदा दी कसम वेखो रब किवें इज्जत दिंदा। पिछली रात दा टाइम अम्मी दी अख खुली, प्याला ठंडा पानी दा फड़ के पुत्र दी उंगलां लाल हो गईयां, ठर ठर कंबी जांदा है, फिर भी सराहने खड़ा है। मां दी पुत्र बायजीद बुस्तामी की गल है, पानी लेके खड़ा है, कदों खड़ा है, पुत्र आंदा माए जदों तू पानी मंगिया सी, कड़े पानी दी मैं खूह तू लेके आया ते तू सौ गई से। मैं समझिया बुढ़े मां बाप की अख लग जाए जगाना नहीं चाहिए, पता नहीं दोबारा अख लगे कि ना लगे। मैं नींद
دا احترام کیتا ہے. خدا دی قسم لوگو جنہ ابو دی پگ دا خیال کیتا ہے, امی دے دوپٹے دا, امی دی نیت دا خیال کیتا, رب دونوں جہاناں دے اندر اونچیاں کر دیندا ہے. رب عزتاں دے دیندا ہے تے آندا ہے مائے میں تے کول ہی پانی لے کے کھڑا. ماں اٹھ کے آندی اللہ اس فرما بردار پتر تے میں راضی ہاں, تو بھی راضی ہو جا. خدا دی قسم ماں نے دعا کی تھی, اللہ پاک نے اس ماں دے بیٹے نو اپنا ولی بنا لیا ہے. اللہ دا ولی با یزید بستامی رحمت اللہ علیہ. حضرات سیدنا موسیٰ نبی ایک دن آندے نے یا اللہ جنت اندر میرا گوانڈی کون ہوئے گا. اللہ پاک فرماتے نے موسیٰ فلاں جڑا کسائی گوشت پھٹے تے بنا کے بھیجدا تیرا گوانڈی ہے. حضرت موسیٰ نبی آندے نے میں دیکھا کسائی عمل کی کرتا ہے, جنت بھی لے گیا تے نبی دا گوانڈ بھی لے گیا ہے. کسائی نو جا کے سیدنا موسیٰ نبی آندے نے اج میں تیرا مہمان ہاں. انہیں جلدی نال گوشت کرے بھیجیا, آندا کھانا ذرا بد پکایا جے ایک مہمان آ رہے ہیں. شام کو حضرت موسیٰ نبی بھی اندے کرے چلے جاندے نے, کھانا پک کے تیار ہے, بچے بیوی سہرتے نے. کسائی نے ایک برتن اندر شوربہ پایا ہے, تھوڑی جیاں روٹی دیاں برکیاں شوربے اندر پا کے نرم کی دیاں, برتن چکے ایک کونے اندر ہتھا پیرا تو محتاج لنگڑی لولی اماں کہٹیا بادی مریض ہے, فالجی مریض ہے, منہ اندر دند بھی نہیں نے, بڑھی جی اماں پئی ہوئی ہے. کسائی نے اپنی اماں نو اٹھا کے بٹھایا. حضرات ایک ہاتھ نہ برتن پھڑیا, دوجے ہاتھ نہ بسم اللہ پڑھ کے امی دے منہ اندر نرم نرم شوربے دے اندر روٹی بنائی شریر بنائی ہوئی اور نرم برکیاں منہ اندر پائی جاندا ہے. کوئی برکی باہر گر جاندی ہے پھر چک لیندا ہے, کدے تھوڑی تے ہاتھ رکھ کے پانی پلاوندا ہے. ہے کوئی تواڈے اندر ایسا خوش نصیب بندہ جڑا برکیاں توڑ کے ابو نو کھلاوندا ہوئے, امی نو کھلاوندا, پاویں ٹھیک نے پھر بھی محبت نال جنے پیار نال امی ابو نو کوئی روٹی دا لقمہ کھلایا ہوئے ہے. اسی تے اپنے چلو ایک دو خوش قسمت ہو, خدا دی قسم کئی ایسے نے اپنے ماں باپ دے کول بیٹھ کے گل ہی نہیں کردے, دکھ سکھ ہی نہیں. ابا ترس گیا ہے کہ میرا پتر میرے کول بیٹھ کے تھوڑی جی گل بات کرے, اینو ابو دے کول بیٹھ کو ٹائم ہی کوئی نہیں. امی دے قدمہ والے پاسے بیٹھ کے دو کڑیاں کدے دکھ سکھ کیتا نہیں, پوچھیا نہیں امی کیت تینوں کوئی ضرورت ہے تے دس, ابو جی تانوں کوئی ضرورت ہے تے دسو میں حاضر ہوں. اینو فرصت ہی کوئی نہیں. سنیا جے بڑی ماں نو نے کھانا کھلایا ہے, کھانا کھلایا منہ حضرات پانی پلایا, اپنی صافے تے پگ دے نال اس کسائی نے اپنی امی دے ہون صاف کیتے, ہاتھ منہ صاف کیتا ہے. منہ صاف کر کے اٹھن لگا, اما دی نظر آسمان دی طرف تے ہولی ہولی ہونٹ ہلدے نے. حضرت موسیٰ جلدی نہ دوڑ کے قریب آ گئے, اندے نے ویکھا اما کی کہہ رہی ہے. بڑی اما رو کے اندی یا اللہ اس پتر فرما بردار بیٹے تے میں راضی ہوں, یا اللہ تو راضی ہو جا. یا اللہ میں بڑی ماں دعا کر رہی ہوں, کسائی پتر بڑیاں خدمتاں کرتا ہے, یا اللہ انہوں جنت بھی دے دے, جنت اندر موسیٰ نبی دا گوان بھی دے دے. حضرت موسیٰ دیاں آہی نکل گئیاں, آندے نے اے وجہ بڑی ماں دی دعا دا نتیجہ ہے گوشت بیچن والا جنت اندر نبی دا گوانڈی بن گئے. اس کسائی نو حضرت موسیٰ نے سینے لا لیا, دسا عمل تو کر کے کی لیا کر, جس حال اندر ہوئے ماں راضی اس حال اندر تو جی لیا کر. اچھا بول نہ بول بیٹھی مائے کے لبانو تو سی لیا کر, جدو تینو سکون دی لوڑ ہوئے پیر تو کے ماں دے پی لیا کر. کی مانی یعنی امی دی خدمت کریا کر. آخری گل سن لو صحیح مسلم دے جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے 1400 صحابہ نو نال لے کے عمرہ کرن جا رہے نے. عمرہ
عمرہ کرن نبی پاک جا رہے نے ہوتے حضرات رستے اندر مقام ابوا آ جاندہ ہے نبی پاک فرماتے ہیں میرے اللہ او جگہ گئی ہے جتھے میری امی آمینہ میں نو جدائیاں دے گئی سی یا اللہ اجازت دیویں میں نو اجازت دیویں اپنی امی دی قبر تے ہو لواں جنہ دیاں جیوں دیاں نے رب خدمت دی توفیق دے جنہ دیاں ٹر گئیاں رب آخرت دیاں منزلہ آسان کر جے ٹر گئی ہے قبر اندر او پیرا ماں نہیں لبنی او پیارے ماں نہیں لبنی جے ٹر گئی ہے قبر اندر او چلیا ماں نہیں لبنی او پیارے ماں نہیں لبنی اے ہو جی مٹی تے ٹھنڈی کدھر بھی چھان نہیں لبنی او ویرا ماں نہیں لبنی جدو دنیا ٹھکراوے گی تینوں ماں یاد آوے گی جدو دنیا ٹھکراوے گی تینوں ماں یاد آوے گی تو رو رو کے پکارے گا ادو بھی دعا نہیں لبنی ادو دعا نہیں لبنی جے ٹر گئی ہے قبر اندر او پیر ماں نہیں لبنی او پیارے ماں نہیں لبنی روے گا ستاوے گا جے دل ماندہ دکھاوے گا روے گا ستاوے گا جے دل ماندہ دکھاوے گا غماں تو سر چھپاون لی غماں تو سر چھپاون لی کتے بھی تھا نہیں لبنی او چلیا ماں نہیں لبنی میرے آقا اپنی امی دی قبر تے چلے گئے مرشد پاک امی دی قبر ویکھ کے رون لگ پے صحیح مسلم دے لوگوں مسلم دے میں کپ نہیں ہوں چھٹن لگا خدا دی قسم نبی پاک اپنی امی دی قبر ویکھ کے رو پے ماں دی ممتا یاد کر کے رو پے امی دی قبر ویکھ کے رو پے ذرا میری طرف دیکھیا جے جس مرشد دا کلمہ پڑھے اپنی ماں دی جدائی اندر وہ نبی بھی رو رہے ہیں ماں دی کمی تے نبی پاک نے بھی محسوس کیتی ہے صلی اللہ علیہ وسلم خدا را جیوں دیاں قدر کر لے تر گئیاں دوبارہ نہیں لب دیا حضرات بازاروں مل ماں نہیں لب دی ایک بری تر گئی دوجی بری ماں نہیں جے لب دی جنہ دیاں تر گئیوں ذرا پوچھے آجے ماں برکا جگتے کوئی نہیں اور میاں ماں برکا جگتے کوئی نہیں اور میاں نہیں تے پوچھو انانو جڑے بیٹھے نے ماں ٹور میاں ماں مرے تے پتر کلے ہو جاندے ماں مرے تے پتر کلے ہو جاندے کئی ویکھے نے رو رو چھلے ہو جاندے ہے خوش قسمت ماپے جس دے کول میاں نہیں تے پوچھو انانو جڑے بیٹھے نے ماں ٹور میاں ماں مرے تے لاکے کوئی نہیں بہندا ماں مرے تے لاکے کوئی نہیں بہندا پھر آپے پھر لک لک کے رونا پہندا لگ دی باقی ساری زندگی لگ دی باقی ساری زندگی بور میاں نہیں تے پوچھو انانو جڑے بیٹھے نے ماں ٹور میاں وقضا ربک
جس دن تو اکیلے جہان ول جاوے گا اوے ماں باپ کی نافرمانی کرن والے ہاتھ بن کے تینوں آخری پیغام دے چلے مرضی تیری ہے پاویں قرآن و سنت نو سینے لا لے میں قرآن و سنت وچوں تینوں پیغام دے چلے پیغام نو سینے لائے گا خدا دی قسم رب راضی باپے راضی رب راضی دنیا اندر بھی عزت آخرت بھی عزت آخری میرا پیغام جس دن حضرات نے دنیا چھوڑ کے جانا گل سنیا جے میری طرف دیکھے آجے جس دن تو اکیلے جہان ول جانا یار سجنا بیلیاں کلے بہ کے رونا ہر بندے نے تر جانا مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا کنے یاد کرنا تے کنے سانو رونا مٹیاں دے تھلے قبراں کی کہندیاں میری طرف دیکھے اجے اساں وی نہیں رہنا سدا اساں وی نہیں رہنا سدا قبر کہندیاں مٹی دیاں ڈھیریاں وی سدا نہیں رہندیاں قبر علی سدا کنے مٹیاں نو ڈھونا سنا دڑیاں والے بیٹھے خدا دی قسم تو انہوں رب دا واسطہ ہونے بابیاں نو پوچھو بابا جی تواڈے دادا جی دی قبر کتھے پر دادا جی دی قبر کتھے اکثر بابے رو کے کہن گے مولانا اسی اپنے آباؤ اجداد دیاں قبراں بھول چکے ہیں نشان بھول گئے میاں وقت آنا ہے میں تر جانا تساں بھی تر جانا ہے آستہ آستہ ساڈیاں قبراں دے نشان بھی مٹ جان گے قبراں کہہ رہی ہیں اساں وی نہیں رہنا سدا قبر کہندیاں مٹی دیاں ڈھیریاں وی سدا نہیں رہندیاں قبر علی سدا کنے مٹیاں نو ڈوڑا کنے یاد کرنا تے کنے سانو رونا مٹیاں دے تھلے ومن توفیتہو منا فتوفہو علی الایمان اللہ پاک زندگی اسلام والی موت ایمان والی نصیب کرے اللہ پاک جی زندگی ہے ماں باپ جیوندے نے ماں باپ دا خدمت گزار بنائے جنہ دے تر کے رب ماں باپ دیا قبراں نو جنت دے باغ بنائے انشاءاللہ امید ہے کہ قرآن سنے نبی پاک دی حدیث تے حضرات فضول گپاں تے میں سنائیاں نہیں انشاءاللہ میرے سمیت اسی انشاءاللہ قرآن و سنت تے عمل کران گے کہو ذرا انشاءاللہ حضرات ضرورت ہے اس پیغام نو کر کر پہنچاؤ اس پیغام نو عام کرو تاکہ لوگ والدین نو راضی کر لیں خدا دی قسم آسمان دا رب راضی ہو جائے گا زندگی دی پھر کدوں ہے جدوں انشاءاللہ ملاقات ہوئی تے پھر باقی گلاں ہون گیاں 1.5 گھنٹے دے قریب ٹائم ہو گیا اللہ پاک راضی ہو جائے آمین